جائے اتوں جہالت مک جاندیاں نے، جتوں اللہ دا ولی گزر جائے اتوں شرک مک جاندا ہے، جتوں اللہ دا ولی گزر جائے اتوں کفر مک جاندا ہے۔ ایک بیوہ بی بی جا رہی ہے بچیاں نال، یتیم بچیاں نال، اللہ واللہ سفر کر رہیاں، چلدیاں چلدیاں شاماں پہ گئیاں۔ ایک علاقہ آیا جہدا چیئرمین تے لمبردار عیسائی عقیدے والا اللہ واللہ بچیاں کہن لگیاں ماں جی شاماں پہ گئیاں نے، اسی ساریاں بیویاں، ساڈا ابو بھی کوئی نہیں، بھائی جان بھی کوئی نہیں، ہن کی بنے گا؟ رات پہ گئی۔ ماں کہن لگی بیٹی اللہ نو یاد کرو، اللہ نو یاد کرو، اللہ کوئی نہ کوئی سبب بنائے گا۔ اللہ اللہ پتہ چلے اس پنڈ دا چیئرمین، اس پنڈ دا لمبردار عیسائی عقیدے والا بی بی آ کے کہن لگی میں چودھری صاحب میری یہ یتیم بچیاں نال نے، میں عورت ذات ہاں، میں مسلمان ہاں، اللہ اکبر کبیرہ، میں رات گزارنی ہے، مینوں پردے والا ماحول چاہیے، مینوں عبادت والا ماحول چاہیے، میں رات گزارنی ہے تیرے علاقے اندر۔ جلدی جلدی اپنے گھر گیا، بیوی نو کہن لگا اللہ اللہ اج آخری نبی دی امت دی ایک بیوہ عورت انہیں ساڑے کر رات گزارنی ہے، او دے واسطے وکھرا پورشن خالی کیتا جائے، انتظام کیتا جائے، او دیاں بچیاں واسطے بسترہ دے انتظام کیتا جائے۔ جدوں انتظام کر لیا نا کہندا اے انہاں دے قرآن چ لکھے والذین یبیتون لربہم سجدا وقیاما، مومناں دیاں راتاں مصلیاں تے رکوع و سجدے اندر گزردیاں نے۔ اج ذرا دھیان ماری ہاں اپنی راتاں کیویں گزردیاں تے انہاں مسلماناں دیاں کیویں گزریاں، اج ذرا نظر ماری۔ بیوی نو کہہ گیا، بیٹیاں نو کہہ گیا ذرا دھیان رکھنا، لو جناب بسرے لگ گئے، نمازاں پڑھیاں، لیٹن لگے، ماں کہندی بیٹا ایت الکرسی پڑھو۔ کی پڑھو؟ کہتے آپ بھی بچیاں نو کہہ پتر ایت الکرسی پڑھو؟ نو، موبائل ویندے ویندے نیند آ جاندی ہے، موبائل ادھر پہ ہوندا بندہ ادھر پہ۔ ماں کہندی ایت الکرسی پڑھو، دعا پڑھو، اللہ پاک نو یاد کرو۔ سو گئے عیسائیاں دیاں عورتاں ساری رات کنا دی ٹکٹکی لائی ہے، ویندیاں نے کی پہ کر دے انہاں دی رات کیویں گزری، اے سوندے کیویں، اے جاگ دے کیویں۔ اللہ اللہ ادی رات ہوئی تے ماں ہولی ہولی تیاں دا نام لے کے وڈیاں بیٹیاں جگاندی، اٹھو بیٹا وضو کرو نماز پڑھیے۔ اللہ اللہ سجدے پہ گئی تے ماں بھی رو رہی ہے، بیٹیاں بھی رو رہی نے۔ اللہ اللہ او عیسائی خاندان مسلمان ذرا غور تے کرنا، اللہ حیران ہو گئے انہاں دی راتاں کیویں گزردیاں نے۔ اللہ اکبر کبیرہ والذین یبیتون لربہم سجدا وقیاما۔ اللہ والے دیا راتاں رکوع سجدے اندر گزردیاں نے، اللہ والے دیا راتاں اللہ اندر گزردیاں نے۔ اللہ کو تینوں ولیاں دا شان سنایا گیا، بابے نے تسبیح پھیری چڑیاں مر گئیاں، بابے نے پٹھی تسبیح پھیری چڑیاں اڑ گئیاں۔ میں سانو تے کرامتاں سنائیاں جاندیاں۔ ایس پتوں کی شہر اندر میں اشارتاً کہاں گا، مسجد اندر درس ہو رہے ہیں، بیان ہو رہے ہیں 11ویں شریف دا، مجمع لگا ہوا تھا، لاکھوں کا مجمع تھا، گل دھیان نال سننا، میں ممبر تے باوضو کھڑا، جھوٹے تے لعنتے، مجمع لگا ہے، حضرت غوث پاک درس ارشاد فرما رہے ہیں، ہر طرف دنیا ہے، مجمع کے اندر بیٹھے ایک بندے کو قضائے حاجت کی ضرورت ہوئی، وہ سوچ میں پڑ گیا ادھر بھی دنیا ادھر بھی دنیا ادھر بھی دنیا، میں کہاں جاؤں؟ ادھر پیشاب نے بھی زور ڈالا ہوا، کہاں کروں؟ انہیں اتھے بہ کے کیا المدد یا غوث اعظم، اکھے اتھوں غوث پاک نے چکیا جنگلاں چ لے کے قضائے حاجت کرا کے اتھے لے آ کے بٹھاتا، اکھاں کھولیاں تے مجمع چ بیٹھے۔ اے کرام تھا، کیا بات، کیا